بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کی حال چال نیں میرے بھیناں بھائیاں؟ امید کرنا تسی ٹھیک ہوسو تے الحمدللہ اسی تہاڈی دعاواں نال ٹھیک ٹھاک ہاں۔ تے اج دا ولاگ شروع کرن توں پہلے میری اک چھوٹی جہی ریکویسٹ ہے کہ میری ویڈیو نوں لائک کیتا کرو اور میرے چینل نوں سبسکرائب کر لو تاکہ میرے ہر آون والی ویڈیو تہاڈے تک بآسانی پہنچ سکے۔ جتھے وی رہو خوش رہو، آباد رہو، ہسدے وسدے رہو، ساڈی دعاواں ہمیشہ تہاڈے نال نیں۔ ماشاءاللہ، تے اج جیہڑا موسم ہے نا، موسم بڑا ہی پیارا بنیا ہویا، ٹھنڈی ٹھنڈی ہوا چلی صبح صبح ہے، ویکھو۔ تے بدل بنے ہوئے نیں اس سائیڈ توں، آ ادھروں اس ایریے چوں اے بدل بنے ہوئے نیں سامنے۔ تے اللہ پاک خیر کرسی، اج موسم تے انج دا بنیا ہویا بھئی اج وی بارش ہوسی، پر ہونا تے اوہی ہے نا جو اللہ پاک نوں منظور ہے یا جو اللہ پاک کرنا ہے۔ تے اے ویکھو، اے قبرستان دا کی صورتحال بنی پئی، ماشاءاللہ۔ بڑا پیارا منظر لگ رہیا ہے اس موسم وچ۔ ٹھنڈی ٹھنڈی ہوا چلی ہوئی ہے۔ اج محرم دی 3 تاریخ ہو گئی، محرم الحرام دی۔ تے عوام جیہڑی ہے نا، اوہ قبراں لمبن یا قبراں دی سیٹنگ کرن، مطلب آ گئی ہے۔ ہر قبرستان وچ عوام آئی ہوئی ہے، مطلب جتھے وی کسے دیاں قبراں ہن، اوتھے اوتھے عوام آ گئی۔ تے فی الحال قبراں وغیرہ لمبدے ویندے نیں یا پکیاں کردے ویندے نیں۔ تے اوہندے نال ایہہ ہے بھئی اتوں بارشاں دا موسم ہے تے جیہڑے لمب جاندے نیں انہاں دیاں تے خراب ہو جاندیاں نیں۔ پر فی الحال عوام لگی ہوئی ہے، اللہ پاک خیر کرسی، جیویں رب نوں منظور ہویا ہونی تے اوہی ہے نا۔ تے اے ویکھو، اے ماشاءاللہ اے وی کسے قبر لمب دتی۔ تے جے اگر بارش آ گئی تے اس قبر دا وی نقصان ہو جاسی۔ اے ویکھو، اے قبراں دی صورتحال ہے۔ تے اے بھائی ہوری پکی قبر بنا رہے نیں سامنے، او بھائی شہزاد ہوری کھڑوتے نیں تے پکی قبر بنواندے پئے نیں۔ اے بھائی ہوری ریڑھی تے اٹاں لیا رہے نیں۔ السلام علیکم، کی حال چال ہے میرے بھیناں بھائیاں؟ امید کرنے آں کہ تسی ٹھیک ہوسو۔ الحمدللہ اسی ٹھیک ٹھاک ہاں۔ موسم وی بہت زیادہ خراب ہے، بچیاں دے کپڑے وی بہت زیادہ پئے ہن۔ میں کہ چلو کپڑے کپڑے کوئی دھو لینے۔ باقی ایہہ وی پریشانی ہے بھئی بدل وی بڑا آ گیا ہے تے اگے جگہ وی سکاون دی کوئی نہیں۔ چلو جیہڑے دھوپ گئے اوہے چنگے نیں۔ اگے مشین وی کوئی نہیں بھئی جیہدے وچ دھو کے بندہ سکا لوے۔ ایویں سکانے ہوندے نیں تاراں توراں تے پا کے۔ اندر جگہ وی کوئی نہیں رکھن دی بھئی کوئی اندر جگہ ہووے بھئی بندہ اندر سکا لیندا۔ ہاں جی، تے ماشاءاللہ اے اتنے کپڑے باجی ہوراں دھو دتے نیں تے فی الحال ہالے تک دھوندے ہی پئے نیں۔ ہاں جی، تے اے اقرا فاطمہ جیہڑی ہے نا، برتن بنا رہی ہے مٹی دے۔ اے ویکھو ماشاءاللہ، اس چھوٹے چھوٹے برتن بنائے نیں۔ اقرا فاطمہ، اے کی بنے پئے نیں؟ اے گھڑے نیں، تے اے کی شے ہے؟ اے بیڈ ہے، تے اے کی شے ہے؟ اے سرہانے نیں، تے اے کی شے ہے؟ اے ریموٹ بنیا پیا ہے۔ ہاں جی، اقرا فاطمہ جی مٹی دے برتن بنا رہی ہے اپنے واسطے۔ جی، تے پچھلا ٹائم ہو گیا ہے۔ ماموں ہوری گئے ہن گھر تے مینوں لے کے آئے نیں نال بھئی آ جا مصطفیٰ، آپاں نا اتھوں باغ چوں امرود پٹنے نیں۔ ماشاءاللہ امرود جیہڑے ہن نا کافی حد تک پک گئے نیں۔ تے امرود پٹنے نیں تے پٹ کے کل آپاں منڈی پہنچانے نیں۔ میں آکھیا کوئی مسئلہ نہیں ماموں جی، جدوں کرنا کم ہے مڑ رولا کیہڑی گل دا ہے۔ تے میں ہن ماموں ہوراں دے نال آیا باغ وچ تے ہن اسی امرود پٹوں آں، اللہ نوں یاد کر کے تے ہن شروع ہوواں۔ تے اے ماموں ہوری پٹدے پئے نیں۔ ہاں جی ماموں جی۔ اے ماموں ہوری جیہڑے جوار دے وچ بوٹے ہن نا، شروع ہی انہاں توں ہی ہوئے کھڑوتے نیں۔ ہاں جی، یہ ماشاءاللہ امرود تروڑ رہے ہیں۔ صبح انشاءاللہ بھائی لیاقت نے، ساڈا ذہن نہیں سی ہلے دو دن توڑن دا، لیکن اتھے بچیاں دا رجحان بہت ہے۔ لیکن بھائی لیاقت نے آکھیا کہ صبح توڑن نالوں یا دو دن ٹھہر کے توڑن نالوں اینوں ہن توڑو، صبح فرسٹ ٹائم انہاں نوں منڈی لے۔ ٹھیک ہے۔ تے اسی آ توڑ رہے ہاں۔ اے ویکھو ماشاءاللہ ادوں بوٹیاں دے نیں۔ اسے طرح ماشاءاللہ پھل ویکھو بھریا ہویا۔ انشاءاللہ اللہ پاک سانوں رزق دیسی۔ آمین جی آمین۔ تے ماشاءاللہ ماموں، اتھے بچے وی سارے سارے نیں نا، مڑ چاچو لیاقت ہوری وی ٹھیک آہندے نیں۔ اتھے جیہڑے آئے ہن نا نال نال، مطلب گھر ہن انہاں دے، ماشاءاللہ کافی سارے بچے نیں۔ تے او جس ٹائم ویہندے نیں بھئی مالی کوئی نہیں اتھے، تے او مڑ امرود پٹ لے جاندے نیں۔ نالے پٹھے جے ہن جوار دے گڈے ہوئے، تے انہاں پٹھیاں چ کیہڑا پتہ لگدا بچے کیہڑی پاسوں وڑدے نیں یا کدوں نکل جاندے نیں۔ اس وجہ چاچو لیاقت ہوری آکھیا بھئی تسی جیہڑا کوئی دیہاڑی ڈنگ لیٹ کرنی نے نا، اوہندے نال بہتر ہے بھئی تسی اج ہی توڑنے شروع کر دیو تے سویرے لا مطلب منڈی پہنچا دیوے، نالے تے تہانوں ریٹ the پتہ لگ جاسی تے نالے روٹین بن جاسی تہاڈی انہاں نال، منڈی آلیاں نال، بھئی تسی ڈیلی بیس تے مطلب انہاں تک امرود پٹ کے پہنچائی رکھیا ہے۔ تے پنج اک ٹوکریاں اساں لے آندیاں نیں، پیٹیاں، خالی پیٹیاں لے آندیاں نیں جی امروداں واسطے سبزی آلیاں کولوں، اتھوں گڑھ فتح شاہ چوں، مطلب اپنے پنڈ چوں لے آندیاں نیں۔ اوتھے خالی پیٹیاں ہن انہاں کول، تے اوتھوں پنج اک لے آندیاں نیں۔ اللہ نوں یاد کر کے میں آکھیا بھئی چلو ایہہ تے پنج اک بھریے نا، جے اللہ کرے تے ایہہ وی ہو جاون تے ایہہ وی بڑیاں نیں۔ اج پہلا دن ہے نا، اس وجہ توں۔ تے دعا کریا ساڈے حق وچ بھئی اللہ پاک ساڈی روزی وچ برکت پاوے اور سانوں کامیاب کرے۔ آمین۔ ہاں جی، ماشاءاللہ، تے ایہہ اتنے کی ہالے تک پٹے نیں۔ تے ایہہ چاچو ظفر تے بھائی شرافت علی آ گئے نیں ساڈے پچھے، بھئی اسی وی تہاڈے نال آئے آں امرود پٹواون۔ اج شوق توں آئے نیں ساڈے مگر پھیرا مارن۔ چاچو ظفر تے بھائی شرافت علی ایہہ دوویں آئے نیں۔ تے ایہہ پچھلی سائیڈ تے پئیاں نیں جی پیٹیاں، مطلب ایہہ پنج ڈبے جے اساں خالی لے آندے نیں اوتھوں اپنے پنڈ چوں، گڑھ فتح شاہ چوں۔ تے ایہہ جو امرود ہن نا، انہاں دے وچ پیک کر کے تے اج رکھ دیساں۔ تے سویرے ساجھرے ساجھرے، مطلب صبح فرسٹ ٹائم ایہہ امرود چا کے، اتھوں ڈبیاں سمیت چا کے تے اگے رحمے شاہ لے جاساں منڈی تے۔ تے مڑ اوتھے جا کے پتہ لگ جاسی کہ کی ریٹ شیٹ انہاں دا لگدا ہے یا مطلب کی کجھ سانوں بچت بندی وی ہے یا نہیں بندی۔ اللہ پاک خیر کرسی۔ تے فی الحال تے او ماموں تے بھائی وی پٹدے ہوندے نیں تے اللہ نوں یاد کر کے ہن مڑ میں پٹن لگا جی۔ ایہہ ویکھو، ایہہ امرود جو ہے نا، ایہہ قابل ہو گئے، اس تے وی توڑیا جا سکدا ہے۔ ہاں جی، تے ایہہ امرود وی تقریباً پکا کھڑوتا ہے، وی توڑ لینے آں۔ ہاں جی، تے اللہ کیتا ہے، اتنے تقریباً اساں امرود پٹ لئے نیں۔ بھائی آصف تے بھائی اسلم وی آئے کھڑوتے نیں، ماموں ہوری نیں، بھائی شرافت علی، چاچو ظفر۔ تے ایہہ اتنے تقریباً ماشاءاللہ اتنے امرود اسی پٹ لئے نیں۔ تے ایہہ ہن جی او پیٹیاں گتے دیاں۔ ایندے تھلڑی سائیڈ تے گھاہ جیہا پٹ کے نا، اتھوں ایہہ گھاہ وڈھیا داتری نال، داتری نال گھاہ وڈھ کے ایندے تھلے چ رکھیا، تھلے چ رکھ کے تے ہن اُتے ماموں ہوری امرود جوڑدے پئے نیں۔ تے اس طریقے جوڑ کے تے انہاں نوں مطلب پیک کر کے اُتوں ٹیپ لا کے تے فیر اسی ایتھے رکھ دیساں، ایتھے آرے تے چاچو لیاقت ہوراں کول۔ تے انشاءاللہ صبح ساجھرے انہاں چا کے ایتھوں چا کے تے ادھر رحمے شاہ لے جاساں منڈی تے، تے اوتھے جا کے انشاءاللہ ایہہ ویچ دیساں۔ ہاں جی، تے اللہ کیتا ہے تے اسی ایہہ پیک کر لئے نیں امرود۔ تقریباً دو ہی ٹوکریاں بنیاں نیں۔ ہاں جی ماموں جی، ایہہ دو ہی بنیاں ہن نا؟ ہاں جی، دو ہی۔ انہاں توں ودھ تے کوئی نہیں نا بچے؟ نہیں، انہاں توں کوئی نہیں۔ ہاں جی، ماشاءاللہ، تے ایہہ دو ہی ٹوکریاں بنیاں نیں۔ اج ساڈا پہلا دن آ، اس وجہ توں نالے سانوں ایڈا تجربہ نہیں آ نا کہ مطلب باغ دا کیویں کم دھندا ہوندا ہے یا کی سسٹم ہے یا کی سسٹم نہیں ہے۔ حالانکہ اسی انہاں نوں نا تناں واری سپرے وی کر چکے آں، مطلب ہے کیڑی جیہی توں بچاؤ دا، بھئی ایہہ کیڑے توں بچ جاون تے امرود سوہنا لاسی، پر اللہ نوں جیویں منظور آہی یا جیویں مطلب قسمت وچ آہی، ہونا تے اوویں ہی آہی نا۔ تے اللہ پاک خیر کرسی۔ ہن تقریباً مغرب دا وی ٹائم ہون والا ہے، نماز پڑھن جانا ہے۔ تے اج دا ولاگ ایتھے ہی ختم کرنے آں۔ انشاءاللہ العظیم اگر زندگی رہی تے کل ملاقات ہوسی۔ خدا حافظ۔